تو شیر سماعت فرماؤ آجا پاک نبی دے در تے چھڑ شیطانی یہ طریقہ پیدا سنا روانی کر لے توبہ یار منا لے اے کوئی گل سمجھاواں جی آجا او دنیا فانی چار دہاڑے مال حرام تو کھاوینا او پاوے مفت ملے تینو ہرگز ہاتھ تو لاوینا ورنہ حشر دہاڑے مل سن او تینو سخت سزاواں جی کر لے توبہ یار منا لے اے کوئی گل سمجھاواں جی آجا اور چھڑ دے ٹی وی کنجر خانہ پاک قرآن نو پڑھیا کری او جتھے کنجر نچ دے ہوں اوتھے مول نہ وڑیا کر اوتھے مول نہ وڑیا کر غیرت دین ایمان بچا لے او یارا غیرت دین ایمان بچا لے او خبریں کنیاں ساواں جی کر لے توبہ یار منا لے اے کوئی گل سمجھاواں جی آجا اور علم انگریزی بالکل چھڑ دے علم رسول نو سینے لا انگریزاں دا بوا چھڑ کے ستا پاکی مدینے اہل بیت صحابہ والا او یارا اہل بیت صحابہ والا او علم تینو سمجھاواں جی کر لے توبہ یار منا لے اے کوئی گل سمجھاواں جی آجا اوہ سنت والے کپڑے پاوی پینٹ انگریز چوڑی نا انسانہ دی شکل ہے سونی کھوتے پچھے مرینا خچر انگریزی پینٹا پاؤں دے او دوروں دسن بلاواں جی کر لے توبہ یار منا لے اے کوئی گل سمجھاواں جی آجا آخری شیر آجا پاک نبی دے در تے اور اج دیا عورتاں ننگیاں پھر دیا پردے دے وچ آؤندیاں نہیں کوئی فیشنی برقع پاون ٹوپی برقع پاؤندیاں نہیں کپڑے کھٹ دے گئے او کدی وقت سی ہر پاسے مسلمان دی تھی دے کپڑا نظر آؤں سی تھی نہیں سی لب دی آج روشن خیال مسلح ہر پاسوں لڑکی لب دی ہے عزت دس دی ہے کپڑا نظر نہیں آؤں کپڑے کھٹ دے گئے او نہ لتا نہ باواں جی کر لے توبہ یار منا لے اے کوئی سر کھپاواں جی آجا پاکی نبی دے در تے